اسلام علیکم ناظرین، میں تربش شاہ اور تسی ویکھنے نے شاہ شاہ افیشل یوٹیوب چینل۔ اج دوستاں کی واسطے ماشاءاللہ پیور مکھی چینیاں، دو دو بچیاں لیاں بکریاں، تین بکریاں دوستاں کی واسطے لے کے، کافی دوستاں دی فرمائش ہوندی کہ شہزاد بھی بچیاں لیاں بکریاں لے کے آؤ۔ اج ماشاءاللہ دوستاں دی فرمائش واسطے ماشاءاللہ بچیاں لیاں بکریاں لے کے، تین بکریاں جنہاں دے تلے دو دو بچے، اور دو بکریاں تلے نر مادی اور ایک بکری تلے دو بکرے۔ باقی ویڈیو تسی اینڈ تے ویکھنی۔ ماشاءاللہ پہلے نمبر تے پٹ چیک کر سکدے نے، دوسرے وار وچ ماشاءاللہ انہاں دو بچے دتے سوں، اور باریک پشم دے ماشاءاللہ سفید مکھی چینی سفید تل وچ، اور کوالٹی والی بکری ماشاءاللہ بہت ہی خوبصورت، اور فیس ماشاءاللہ چیک کر سکدے نے، سفید چٹیاں اکھاں ماشاءاللہ، بالکل بیک اور چپڑے سنگھ ماشاءاللہ جالر بہترین، لمبے اور چوڑے کن، اور کوالٹی والی بکری ماشاءاللہ بہت ہی پیاری ماشاءاللہ، اور منہ چیک کرا دے جناب، یہ چیک کر سکدے نے، تازہ چھ دان جناب ماشاءاللہ گارنٹیڈ، اور جناب ماشاءاللہ ہوانا چیک کرا دے، بہترین ہوانے دے وچ بالکل ملائم تھن جناب، کوئی خارش نہیں ہو جا، اور جناب دودھ دی ڈیمانڈ جناب روزانہ دے تلے ڈیڑھ تو دو لیٹر ماشاءاللہ دودھ دے پیا، اور چنگے ہوانے دے وچ ماشاءاللہ۔ بیک سائڈ تو ہوانا چیک کرا دے، تھن وچ کوئی وعدہ گھٹ نہیں، بالکل گھاٹ ہوانا بالکل برابر دے تھلا جناب، اور کوالٹی والی بکری ماشاءاللہ بہت ہی خوبصورت، اور بچے ماشاءاللہ ڈبل ہڈی والے ماشاءاللہ۔ بکرا چیک کر سکدے نے بکری دا، ماشاءاللہ کمال دی چیز ہے، ڈبل ہڈی دا ماشاءاللہ، سفید مکھی چینا سفید تل وچ، بریڈنگ واسطے رکھ سو ماشاءاللہ، بیسٹ چیز ہے، اور کوالٹی والے جانور ہے۔ اے ماشاءاللہ چیک کرو، سفید تل وچ سفید مکھی چینا ماشاءاللہ، فیس چیک کر سکدے نے سفید، اور چٹیاں اکھاں ماشاءاللہ لمبے چوڑے کن، اور اے مادی ماشاءاللہ جناب چیک کر سکدے نے، اس بکری دی پیاری مادی ہے ماشاءاللہ، اور لمبائی چیک کر سکدے نے، بہترین لمبائی دے وچ ماشاءاللہ، کھٹا مکھی چینا کلر، پیاری چیز ہے، نکوڑا بالکل گول، سفید چٹیاں اکھا ماشاءاللہ، اور کوالٹی والی پٹھے ماشاءاللہ ڈبل ہڈی دی جسامت، ویل چیک کر سکدے نے۔ باقی بکری دے نال تو چھڑ کے چیک کرا دینے، اے جناب چیک کر سکدے نے، بچے ماشاءاللہ دودھ پی رہے نے، اور بکری ماشاءاللہ نا بچوں نوں پیار بھی کر رہی ہے، اور دودھ بھی پلا رہی ہے ماشاءاللہ، چیک کر سکدے نے، تسلی کرو ماشاءاللہ چیز دی، اور ماشاءاللہ ڈبل ہڈی دے بچے جناب، بکری ماشاءاللہ دودھ کافی ہے پیا، اور کافی دودھ دے اس بکری تلے ماشاءاللہ جناب، دو لیٹر روزانہ دا دودھ دے ماشاءاللہ، دو لیٹر مہینے رکھدا ہے جناب، اے چیک کر سکدے نے۔ اس تو بعد ماشاءاللہ دوسرے نمبر دے بکری، اے چیک کر سکدے نے، اے بھی سفید مکھی چینی سفید تل وچ ماشاءاللہ، اور پیاری بکری ہے جناب، لمبائی چیک کر سکدے نے، بہترین لمبائی دے وچ، اور پیاری ماشاءاللہ چیز ہے، اے بھی دوسرے وار وچ ماشاءاللہ دو بچے دتے، دو بچے نے، ایک نر اور مادی ہے ماشاءاللہ، اور سفید مکھی چینی سفید تل وچ ماشاءاللہ، باریک پشم دی، اور ماشاءاللہ بہترین چیز ہے، اور فیس چیک کر سکدے نے ماشاءاللہ، کمال دا فیس ہے، لمبے چوڑے کان ماشاءاللہ، بالکل بیک اور چپٹے سنگھ ماشاءاللہ، بہترین چیز ہے، منہ ماشاءاللہ یہ بھی چھ دان جناب، اور ہوانہ چیک کرا دینے ماشاءاللہ، بہترین ہوانے دے وچ، اور روزانہ تو دودھ ماشاءاللہ دے تلے لیٹر ڈیڑھ لیٹر دودھ بھی ہے، بچے ماشاءاللہ ڈبل ہڈی وچ پا رہی ہے ماشاءاللہ، اے ماشاءاللہ جناب، بکرا چیک کر سکدے نے، کمال دی چیز ہے جناب، بریڈنگ واسطے رکھ سو ماشاءاللہ، بہت ہی پیارا اور لمبائی والا جانور ہے، سفید مکھی چینا سفید تل وچ ماشاءاللہ، بچے ماشاءاللہ بڑے کمال دے، انہاں بکریاں تلے نے جناب، کوالٹی والے بچے جناب، بہترین چیزاں نے، اور بچے دی لمبائی چیک کر سکدے نے ماشاءاللہ، بہترین لمبائی دے وچ، باریک پشم، سفید مکھی چینا سفید تل وچ، ڈبل ہڈی دا جانور بنن والا ہے، اور گول نکوڑا، سفید چٹیاں اکھاں، لمبے چوڑے کن، اور پیاری چیز ہے ماشاءاللہ، اے ماشاءاللہ مادی چیک کر سکدے نے، بہترین مادی ماشاءاللہ، لمبائی والی چیز ہے، اور باریک پشم دے، اور فیس ماشاءاللہ کمال دا فیس ہے، لمبے چوڑے کن، اور بہترین چیز ہے، اور کوالٹی والی چیزاں نے ماشاءاللہ جناب، سام کر سو اچھی طریقے نال جناب، بڑھن والی چیزاں نے پیاں، اللہ دے حکم نال ودن بدلن والی چیزاں نے جناب، بہترین چیزاں نے، اور بکری دے نال تہانوں چھڑ کے چیک کرا دینے جناب، بچی بکری ماشاءاللہ بچوں نوں پیار بھی کر رہی ہے، اور دودھ بھی پلا رہی ہے ماشاءاللہ، بچے صحت مند اور ایکٹیو چیزاں نے ماشاءاللہ، ڈبل ہڈی دے بچے ماشاءاللہ، کوالٹی والے جانور اور خوبصورت چیز ہے، اے ماشاءاللہ بکری چیک کر سکدے نے، بچوں نوں پیار کر رہی ہے۔ اے جناب تیسرے نمبر تے جناب، آخری نمبر تے بکری آئی جناب، ماشاءاللہ بہت ہی پیاری اور سفید مکھی چینی سفید تل وچ ماشاءاللہ، بچے دے بیتل ہیں جناب، اور امرتسری بکرا جناب کراس کرایا، بیتل وچ بچے نے جناب بہت ہی پیارے ڈبل ہڈی دے نکوڑا والے بچے ماشاءاللہ، سفید، اور بکری ماشاءاللہ باریک پشم دے، سفید مکھی چینی سفید تل وچ ماشاءاللہ، نکوڑا فیس چیک کر لا، پیارا نکوڑا، بالکل بیک اور چپڑے سنگھ ماشاءاللہ، جالر بہترین ہے، لمبے اور چوڑے کان ماشاءاللہ، اور چوڑے کان ماشاءاللہ، چیک کرو ماشاءاللہ، بہترین چیز ہے جناب، یہ بھی کوالٹی والی پٹ ہے، دوسرے بار ماشاءاللہ دو بکرے دتے ماشاءاللہ، منہ چیک کر سکدے نے، تازہ چھ دان جناب، ایک سائیڈ والا کڈ لیا، چھ دان اور دوسری سائیڈ والا دان لائی کھلوتی ہٹ دندا، اور جناب ماشاءاللہ بہترین ہوانے نے، بالکل ملائم تھن جناب، کوئی خارش نہیں وجہ، اے چیک کرو ماشاءاللہ، بیک سائیڈ تو ہوانا چیک کرا دے نے، بہترین ہوانے دے ماشاءاللہ، روزانہ دا دودھ اے دے تلے ماشاءاللہ ڈیڑھ تو 2 لیٹر ماشاءاللہ دودھ دے، بچے بڑے ڈبل ہڈی وچ پا رہے ہیں جناب، سامت ویل چیک کر سکدے نے، بکری دی کوالٹی والی بکری جناب، بہترین چیز ہے، اور بچے ماشاءاللہ چیک کرا دے نے، کلے کلے
और माशाल्लाह बच्चे जना टोर फेर के चेक करा देने सेहतमंद और एक्टिव चीज है माशाल्लाह डबल हड्डी के बच्चे और बकरी जना तो छाड़ के चेक करा देने जना बकरी चेक अगर कोई भाई तीन बकरियां खरीदना चाहे जना रेट करना था 70-70 बच्चे माशाल्लाह सेहतमंद चीज है कार्गो सर्विस पूरे पाकिस्तान मौजूद है जेड़े शहर को वो शहर कार्गो करावन ये बकरी माशाल्लाह विजिट करना चाहे शहजाद गोल्ड फार्म हासिलपुर तहसील हासिलपुर जिला सलमानपुर लगता है लोकेशन है बच्चे डबल हड्डी आके खरीदे जनाब क्वालिटी माशाल्लाह आके जानवर चेक करे तसल्ली करे आके खरीद सकता है नंबर स्क्रीन पे चलता है व्हाट्सएप भी है और नंबर भी है प्यारी चीज है जनाब ए प्लस क्वालिटी चीज है।